اللہ اکبر نعرہ رسالت، یا رسول اللہ نعرہ رسالت، یا رسول اللہ نعرہ حیدری، یا علی مشکل کشا علی، میرے مرشد پیارا نائے رال کے چاہو نعرہ حیدری۔ اجازت ہے بابا، کوئی زیادہ دیر نہیں، اور صاحب بچے نال میرا وعدہ ہے تھوڑی جن دیر دی حاضری، کوئی کاش گنن نہ آیا، صرف دعا دی خاطر آیا تے ظفر بھائی ناراض بیٹھے تھے نن تے بہرحال مولا سٹے سیٹ رہو حوصلہ دے تے نہیں ہوا کہ تو تے کو آکھا کہیں نہیں تو کیوں ہے تے وہ میں کو بچے ملے نو تھا رستے چوت گال کی تینے ذکر دی تے آکھنے میں ملانگ دا پوترا تے میں کہ میرا پوتر تو ملانگ دا پوتر ہے، اسا ملنگا دے نوکر آئیں تے انشاءاللہ میں آساں پاکان دی حاضری دیساں۔ اجازت ہے بابا، صلوات پڑھو۔ اللہم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنت للمؤمنین، صلوات۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین، محمد عظمت، صلوات۔ تھوڑا بھی آواز دے والوی صلوات پڑھو۔ اللہم الصلاۃ والسلام علی سیادت الجلیلات المخدومہ محرومہ ان حق امیرہ سے ابیہ سیادت النساء العالمین، واجب سمے کہ میری سین دی عظمت، صلوات۔ آدھا پیا میری سین مسومہ پیو دے غم وچ، آج ان دی شہادت دی راتے بہو وکری قائد نبھا گئی، ملنگو ہائی چمن بطول دی نازک کلی بن آب و ہوا کو ملا گئی۔ میں نوکر، میں لاکھ دفع، میں نوکر بابا، میں نوکر۔ آدھا پیا میری سین مسومہ پیو دے غم وچ، تے بہو وکری قائد نبھا گئی، ہائی چمن بطول دی نازک کلی بن آب و ہوا۔ اگلی گالا اوکھیے، آدھا پیا جدہ کفن یزید دا نام آیا، تے میری سین دی میا تڑپا گئی، او غیور دی دی ہائی کفن دے بدلے وہ میلا چولا۔ بسم اللہ۔ میں نوکر بابا، غیور دی دھی آئی کفان دے بدلے وہ میلا، پردے داران دے وین پیانن ایمیں لگ دائے ذکر دے وارث آگئن۔ دارد منداؤ 3-4 منٹ میرے پاسے دیکھو۔ شام غریباں دی رات بہو اوکھی رات ہے، لوٹ تو بعد اچھے جے ٹبے تے حسین دی دیوان کھڑیے، پیو دی لاش آلے پاسے ڈٹھائے، آدھیے بابا نہ تو لب دائیں نہ
اکبر لفدائے آدھی کھڑیے بابا دے یتیم مٹیاں تے کیم میں نوکر بابا بسم اللہ بابا اگلا وین اوکھا کیتا اس جڑے نکیاں دھیاں لے بیٹھے ہو سوچان دا ٹائم نہیں مکان دے وان دا ٹائم میں آدھے بابا تیرے قاتلان دیا دھیاں نرم بسترہ تے ستیاں پیائیں آدھے بابا دے میں مٹیاں تے ودی سمندی بسم اللہ بابا بس مکانی آؤ جتنی دیر پڑھا انہیں دکھ نہیں موک سکدے موک گئے ان سفر میرے لفظہ نار رام رہے گلے دو نہیں دیکھنا موک گئے بازار موک گئے دربار اوہ مکانی آؤ زندان او ملائے جیدی چاہت کوئے نہیں آئے تکار چھوڑ ترائے راتی ترائے دی حسین دی دھی کو نیدر نہیں آئی رب دیانے چوتھی رات کیویں خیال آئیس اٹھائیے جتا خالی جھولی علی ماں بیٹھی آئی حقل مار کیا دے اماں میں سام پوہاں اوہ مکانی آؤ جڑا دھیے گال کی دیے میڈی سین جھولی ودھائیے جھولی ودھا کیا دے بچڑا ماں دی جھولی حاضر رہی آدھی اماں سمسا مٹی تے پوچھا نہیں سام پوہاں آدھی بچڑا ضرور پوچھ رہی اپنے وارثہ تو پوچھ آدھی اماں کون وارث میڈی سین آدھی تیڑا ویر سجا تیری پھوپھی آلیا دارد منداوی نہ تو پوچھ کے با آخری نومید زندہ اندہ چکر لائس نکیاں دھیاں لے ہو 4 سالیں دے دھیاں کو بسترہ بڑا دے منا پودائے حسین دی دی پتھر دا ٹکڑا چاہے زندان دی دیوار نہ رکھائے پہلا بوک بھرائے پتھر تے سٹائے دوجہ بوک مٹی دا سٹائے تیجا ساتھ کے سر رکھائے کربلا آلے پاسے منہ پھر گئے آدھے بابا آدھا جو ہمیں میڈیا بھیڑی کو تنگ نہ کرے آدھے بابا آدھے کدھی کلی ستی پئی آئی بسم اللہ بابا میں نوکر ہاتھ نباد آدھے بابا آدھے دھی بس آنکھ لگیے آخری گل بابا خواب جو ملان آئے سیادہ دے بچڑا دسا کیویں ودی نبدی آدھے بابا رخ سار گواہ ہن دھی تیری دے او جیڑے شامیاں زلا آب کمائے آدھے بابا پہلے دور لہنے او وقت چادرہ لٹیاں مکانیوں آخری گال آدھے بابا بھلا ہوئے پردے داراں دا جیڑا حسین دی دھی کو مکان پیا دینیاں تیری مرضی رو نہ رو بندے تا میں اکھانا لٹھائے کربلا ہی نہیں رو دے اوہ مکانیاں ہو آدھے بابا ہی گدار دے میرا امام دے نسا آدھے بابا اے نسا بھائنا کو بھیراما دیا جگیرہ تے نال ہوندہ یا کوئی نا سیادہ دے بابا آج سیادہ دے بچڑا ہوندہ آدھے بابا ایو داد روئے دے اہلی اکبر دی او جاگیر دے بچ میں کچھ مر تماچے ہائیو مارے آدھے میں لاش تری باواز بلند صلوات اپنے اپنے مرحومین اور خصوصاً دائی غفور دی مغفرت دی خاطر باواز بلند صلوات اور جناب دے سامنے سارے انتہائی واجب الاحترام شہنشاہ فضائل و مصیب شاعر آل محمد